मीडिया सर्वस चैनल यूट्यूब ते चलदा यज़दानी शहीद मीडिया सर्वस اللهم بارك على محمد
محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين آمنوا وهاجروا وجاهدوا في سبيل الله بأموالهم وأنفسهم أعظم درجة عند الله وأولئك هم الفائزون. او لوگ جو ایمان لے آئے وہاجروا اور انہوں نے ہجرت کی تھی، وجاہدوا فی سبیل اللہ اور انہوں نے جہاد کیتا اللہ دی راہ وچ بے اموالہم وانفسہم، ساتھ اپنے مالاں دے اور اپنیاں جاناں دے، اعظم درجۃ عند اللہ، عظیم درجائے اللہ دے نزدیک، وَأُولَئِكَ هُمُ الْفَائِزُونَ. اور یہی لوگ نے مراد پانے والے. حضرات و حاضرین، اللہ عظیم و برتر دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام دا ترجمہ تساں نے اس وقت خدا داد کناں نال سنیا. پہلے اس مقام دی پہچان فرما لینا. اے مقام عالی شان اللہ مالک الالام ذوالجلال والاکرام دی پر رحمت کتاب دا 10واں سپارہ، سپارے دا رکوع 9واں، سورت دا نام سورہ توبہ، سورت دا رکوع 3. اللہ اللہ
اللہ والو، گزشتہ خطبہ جمعہ دے اندر میں امام الانبیاء صاحب کعبہ قوسین او ادنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے یار غار افضل الامت صدیق کائنات سیدنا جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے مناقب آپ دے فضائل آپ دے محاسن اور آپ دے منازل و درجات نو بیان کیتا سی۔ آج میں آمنہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پیغمبر بے مثال اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دوسرے ساتھی صاحب قبر صاحب حشر اور صاحب جنت سیدنا جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دے فضائل و درجات دا تذکرہ کرنا چاہنا۔ میرا یہ دعویٰ ہے کہ دین دی اشاعت اسلام دی ترویج کتاب و سنت دے غلبے اور توحید و رسالت دا چرچا اے دے واسطے ساتھیاں دا ہونا بڑا ضروری ہے۔ میرے وال دیکھو نا، جڑے پچھوں آتے نے اگے آن دی کوشش نہ کرن، جتھے جتھے جگہ ملتی ہے بیٹھ جائے گا۔
جنہ آنڈا مارکا ہوتا ہے وہ اگے آن کی کوشش کرتا. میرے آقا علیہ السلام نے فرمایا، میں پچھلے جمعے غالباً یہ دسیا سی کہ پہلے آن والے نو اونٹ دی قربانی دا ثواب ملتا، جڑا سب تو پیچھے آتا خطبہ شروع ہونے تو پہلے تے انہاں دے پیچھے انہوں آنڈے دی قربانی دا ثواب ملتا. یہ اونٹ مارکا تے اگے بیٹھے نے، آنڈا مارکا پچھوں آن کے اگے بہن دی کوشش کرتے. میں عرض کر رہا سا کہ توحید و سنت دے چرچے غلبے اور ایدی اشاعت واسطے ساتھیاں دا ہونا بڑا ضروری ہے. جماعت دا ہونا بڑا ضروری. ایک کلا آدمی یہ سمجھے کہ میں ہی کافی ہاں، کسی ہور دی مینوں لوڑ نہیں، یا 2 4 10 بندے رل کے آکھن دی اسی بڑے ہاں، اسی کافی ہاں، 2 4 بندے رل کے آکھن دی اسی جماعت ہاں، سانوں کسے چوتھے بندے دی لوڑ نہیں. اس کتاب دے اتارن والے دی قسم ہے کہ آمنہ دے لال علیہ السلام بھی رب کولوں اپنے ساتھی مانگ مانگ کے لیندے رہے. میرے ربا مینوں فلانا دے دے، مینوں فلانا دے دے، مینوں فلانا دے. ذرا غور فرماؤ نا کہ میرے پیغمبر نالوں سچا میرے آقا نالوں آلہ تے میرے پیغمبر نالوں بہادر، میرے نبی نالوں دلیر، میرے مصطفیٰ نالوں جری کوئی انسان کسے ماں نے پیدا کرنا. ایڈا بہادر تے دلیر نبی حدیث پاک اندر موجود ہے. مدینے دے سارے لوگ ستے تے شور پہ گیا، ادھی رات دا ٹائم لنگ گیا سی. لوکاں نے سمجھا کہ دشمن نے حملہ کر دیتا ہے. لوگ سلاواں پہ کرتے ہیں کہ 10 20 50 بندے رل کے تے پتہ کریے ادھروں دشمن دے آن دا خطرہ محسوس ہویا. صحابہ فرماندے نے اسی دشمن دا پتہ کرنے واسطے باہر نکل رہے ہیں.
تے اگوں نبی پاک علیہ السلام سانو راہ چ مل پیندے نے. آپ فرماندے نے جاؤ جا کے گھراں چ آرام کرو، میں دور تک دشمن دا پتہ کر آیا، حملے دا کوئی خطرہ نہیں. میڈیا سروس چینل یوٹیوب ساڈے پیر، ساڈے مولوی، ساڈے مفتی میڈیا سروس خطرے دے ٹائم تے مریداں نو اگے کردے نے، آپ پیچھے رہندے نے حجریاں وچ. تے میرا پیر مریداں نو پیچھے رکھدا ہے، آپ اگے لگدا ہے. میرے برادر ایڈا پیغمبر دلیر ہوئے تے پھر بھی ساتھیاں دی کمی محسوس کرے. معلوم ہویا کہ ساتھیاں دے بغیر گل نہیں بنتی. آمنہ دے لال جناب محمد الرسول اللہ، گج وج کے پیار نہ کو صلی اللہ علیہ وسلم. رب اگے انج کر کے جھولی پھیلا رہے، میرے ربا تو مینوں آکھیا کہ میری توحید دا اعلان کر دے تے اپنی رسالت دا اظہار کر دے. میں کوہ صفا تے چڑھ کے للکار دے دیتی ہے، یلگار پا دیتی ہے، تیری توحید دا تے اپنی رسالت دا نکارا کھڑکا دیتا ہے. اللہ ہن مخالفت بڑی ہے، گھر گھر دشمنی پی گئی ہے. اپنے بھی بیگانے نے، بیگانے تے اگے ہی بیگانے نے. اللہ گھر گھر ویرے، گھر گھر قتل دے منصوبے بن رہے ہیں. اللہ مکے وچ دو خوبصورت جوان نے، انہاں دوواں چوں مینوں ایک عطا کر دے. ذرا میرے وال غور فرماؤ. اے مشکات شریف میرے ہاتھ وچ نبی پاک صلی اللہ علیہ وسلم دعا فرماندے نے، تے دعا دے الفاظ بڑے عجیب تے بڑے غریب تے بڑے پیارے تے بڑے آلہ. آپ فرماندے نے اللہم اعز الاسلام بعمر ابن حشام او بے عمر ابن الخطاب. اے محمد یا ربا صلی اللہ علیہ وسلم، اینا دعا عمرہ وچوں منو ایک عمر عطا کر دے. اور تو ساتھی توڑنا تے میرا نبی ساتھی جوڑ دا. اے میرے اللہ منو دعا عمرہ چو ایک عمر عطا کر دے. آمنہ دا لال منگدا کدے کولوں میں، کٹھے کھلو کے منگدا تے کی منگدا.
ذرا نوٹ تے فرمایا کرو. آ ویکھو نا منگ رہے نے منگن والے. ایک نبی جے او منگدا انج کر کے ہاتھ پھیلائے نے تے آندا رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. ذرا قرآن پیار نہ سن لو، قرآن محبت نہ سن لو. خدا دی قسم قرآن چ اینی مٹھیس ہے کہ اینی مٹھیس شہد دے ڈرما چ بھی نہیں ہوندی. رب دا نبی دعاواں کردا، سن لو خاں کی دعاواں کردا. آندا رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. گل اگے سنن والی آن لائیے کی منگدا، ہور بھی کچھ منگدا. واجعل لی وزیرا من اہلی ہارون اخی اشدد بی ازری. گل اگے بھی سنن والی ہے. کادے واسطے منگدا پیا وَأَشْرِكْهُ فِي أَمْرِي كَيْ نُسَبِّحَكَ كَثِيرًا كَثِيرًا وَنَذْكُرَكَ كَثِيرًا إِنَّكَ كُنْتَ بِنَا بَصِيرًا. اے میرے ربا مینو آنا فرعون وال جاواں، مینو آکھے آئی جا فرعون جا کے واز کر تبلیغ کر. اے اللہ ایک ایک تے دو یاراں میرے ربا ایک تے میری زبان ذرا رک دیے، موسیٰ دی زبان کھول دے. اللہ میرا سینہ کھول دے، زبان چلا دے. اگے جا کے گل بڑی پیاری کیتی ہے. عرضاں کردے نے واجعل لی وزیرا من اہلی ہارون اخی اشدد بی ازری. اے میرے ربا مینو میرا پرا ہارون بھی نال دے دے. کلا میں وہ کام نہیں کر سکاں گا جیڑے دو جنے رل کے کر لواں گے. اور پتہ لگا نبی آندا کہ میرے ساتھی بن جان ود جان. نبی ساتھی تروڑدا نہیں ہوندا، جوڑدا ہوندا. اے اللہ میرے ہارون پرا نو بھی میرے نال توڑ دے. دو جنے ہو جاواں گے تے پھر کم چنگا کران گے. کتے او مینوں سہارے دے گا، کتے میں انہوں دیواں گا. میری کانڈ ننگی تے نہ ہووے.
اے ذرا نوٹ فرماؤ، موسیٰ نبی منگدا رب کولوں منگدا، ہارون نو منگدا، ایک ہور پیا منگدا جے بیت اللہ بنا لیا، ایدی تعمیر تکمیل تک پہنچ گئی ہے، تے پیو پتر کھلوتے ہوئے نے تے انج کر کے ہاتھ پھیلاندے نے، اللہ تانوں وی بیت اللہ جا کے ہاتھ پھیلا کے رب کولوں منگن دی توفیق عنایت فرمائے۔ پروانیوں میرے ول تک لو، قرآن دیاں زیارتاں کر لو، اے باپ بیٹا منگ دینے پہ ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ۔ دیکھو نا دعا کردہ کون ہے، منگدا کون ہے تے آمین کون آندا، دعا میرا خلیل کردا، آمین میرا اسماعیل پہ آندا، تے بیت اللہ دے سین وچ کھلوتے ہوئے نے، تے میاں رب دے درباراں چ اپیلاں کیتیاں جا رہیاں نے، رب کولوں منگیا جا رہا ہے، خدا کولوں منگدا، مصطفیٰ منگدا، بیت اللہ چ کھلو کے منگدا، تے منگدا آمنہ دا لال منگدا، اللہ آمنہ دا لال دے دے، اللہ آمنہ دا لال دے دے، ربنا وابعث فیہم رسولا منہم۔ کوئی پہلوے آمنہ سے ہویدا یکا یک ہوئی غیرت حق کو حرکت، یکا یک ہوئی غیرت حق کو حرکت، ربنا وابعث فیہم رسولا منہم، دعاواں کیتیاں جا رہی نے، یکا یک ہوئی غیرت حق کو حرکت، بڑا جانب بھوک بے صبر رحمت، ادا خاک بطحار نے کی وہ ودیت، چلے آتے تھے جس کی دیتے شہادت، ہوئی پہلوے آمنہ سے ہویدا، دعائے خلیل اور نوید مسیحا، ہوئی پہلوے آمنہ سے ہویدا، دعائے خلیل اور نوید مسیحا، اور میرے برادر میرے آقا دنیا تے آ گئے، نبوتاں مل گئیاں، میرے رب نے نبوت دا تے ختم نبوت دا تاج میرے مصطفیٰ دے سر تے پہنا دیتا، نبوت دا اعلان کر دیتا، ہن ہر کر مخالفت دشمنی دشمنی ہے، تے میرا نبی کی آندا ہے، اللہم اعز الاسلام بے عمر ابن حشام او بے عمر ابن الخطاب۔ ابراہیم آمنہ دا لال پیا منگدا، تے آمنہ دا لال میرے فاروق نو منگدا، ویکھ لا منگن والا کون ہے، کتھے منگدا تے کنوں منگدا،
آمنہ دا لال انج چولیاں پھیلا پھیلا کے اے میرے ربا عمر دے دے، اے میرے ربا عمر مل جائے گا تے اسلام دی عمر وقت جائے گی، عمر ملے گا اسلام دی عمر ود جائے گی۔ صدقے جاواں صدیق آیا تے آپ آیا، عثمان آیا تے آپ آیا، علی آیا تے آپ آیا، طلحہ آیا تے آپ آیا، زبیر آیا تے آپ آیا، سعد آیا تے آپ آیا، سعید آیا تے آپ آیا، عبد الرحمن آیا تے آپ آیا، عبادہ بن جراح آیا تے آپ آیا، اور بلال آیا تے آپ آیا، صہیب آیا تے آپ آیا، خبیب آیا تے آپ آیا، جیڑا آیا آپ آیا، پر میرے فاروق نو مصطفیٰ نے خدا کو لو منگ کے لیا، اللہ مینوں عمر دے دے۔ ویکھیا نبی ساتھی وداندا، تو آنا میں کلا ہی بڑا، دوسرا میرے ہوندیا کوئی ساہ اچا لے سکتا ہے؟ اللہ عمر دے دے، سبحان اللہ سبحان اللہ، واہ عمر جتھے لیٹیا تیرے تے رب کروڑا رحمتاں دی برخا نازل فرما، اوتھے تے وسدیاں نے پئیاں، تو نام ہی آمین آکھیں گا تے وسدیاں نے پئیاں۔ وزیر عرشاں تے ہن دو، وزیر فرشاں تے ہن دو، وزیر عرشاں تے ہن دو، وزیر فرشاں تے ہن دو، او دوویں نال ہی رہندے، تو پاویں پٹ تے پاویں رو۔ وزیر عرشاں میرے نبی دے وزیر عرشاں تے ہن دو، ایک جبریل تے ایک میکائیل، وزیر فرشاں تے ہن دو، اے مشکات وچ لکھیا ہے دو میرے وزیر اسماناں تے نے، دو میرے وزیر زمین تے نے، عرشاں دے اتے ایک جبریل میرا وزیر ہے، ایک میکائیل میرا وزیر ہے، تے زمین تے میرا ایک صدیق وزیر ہے، تے دوجا فاروق وزیر ہے۔ وزیر عرشاں تے ہن دو، وزیر فرشاں تے ہن دو، اور دوویں نال ہی رہندے، تو پاویں پٹ تے پاویں رو۔ او جدائی آمنہ دا چن پل بر وی اینا تو سہندا نہیں، صحابہ دے سوا یارو سمجھ اسلام آندا نہیں، جو اینا تے ہے شک کردہ محمد نو او پاندا نہیں۔ میں دس رہا ہوں میرے نبی نے رب اگے چولیاں پھیلا پھیلا کے آکھیا، اے میرے اللہ عمر دے دے۔ ادھروں دعا زبان چوں نکلیے، آسمان چیر دی عرشاں تے پہنچی ہے۔ رب مسکراندا، فرشتے ہسدے میں، کائنات دا ذرہ ذرہ جوم اٹھیا، ادھروں دعا نکلی ہے تے ادھروں میرا فاروق تر پیا۔ تلوار میں آن چو گڈی ہے،
لالچ دین والیاں لالچ دیتا اے جنبی دا سر لے آئیں گا تے 100 اونٹ انعام دیواں گے. آسمان مسکراندا فضا ہس دیے اے تو اج سر لین نہیں چلیا خطاب دیا بیٹیا سر دین چلیا. راہ ایک نہیں ملتا کدھر چلے عمر تیور بدلے نی اکھاں لال پیلیاں نی. اے میں محمد دا سر لین واسطے چلیا جدے نام دے نال اسلام وابستہ تے قائم ہے اونوں اج میں ختم کرن واسطے جا رہا. میرے برادر آندا میاں اپنی منجی تھلے ڈانگ پھیر لے جنوں تو مکان چلیا او دے اتے تے تیرا بہنوئی سعید بھی ایمان لے آیا تے ماں جمی فاطمہ بھی ایمان لے آئی ہے. ارادے بدل گئے ادھر دا پروگرام چھڑ دیتا بہن پرا دا پہلو پتہ للا بہنوئی تے پہلو ماں جمی بہن دا پتہ للا ادھر تر پیندے نے. رات دا ویلائے دروازے تے پہنچ دینے آن کے کان لاندے نے تے اندروں آواز قرآن دی تلاوت دی آندی ہے. میاں بیوی بیٹھے نے کاموں کی والو ادھر فاطمہ بیٹھی ہے ادھر سعید بیٹھا وچ رب دا قرآن پیا کدی او پڑھ دیے کدی او پڑھ دے جدوں او پڑھ دے او سن دیے جدوں او پڑھ دیے او سندا. وے سعید میرے خامدہ میں پڑھنیاں تے میریاں غلطیاں تو کڈ تو پڑھنا تے تیریاں غلطیاں میں کرنیاں. انج قرآن پڑھتے نے ادھر خامد بیٹھا ادھر بیوی بیٹھی ہے وچ رب دا قرآن پیا. کاموں کی والیا دیہات وچوں آن والیا تیرا تے حال یزدانی نے پنڈاں چ ویکھیا تے شہراں چ ویکھیا. ادھر بیوی بیٹھی ہے ادھر چودھری ہوری بیٹھے نے وچ ہوکا پیا ایک سوٹا او مار دی ایک سوٹا او مار دی. اے ویکھ لے بیوی خامد بیٹھے نہیں قرآن وچ پیا تے دوویں پہ پڑھدے نے. کیسا منظر ہے کیسا سما ہے تے میرا عمر آ کے کان لاندا ہے اندروں آواز آندی ہے اندروں آواز قرآن دی آندی ہے. انج دروازہ کھٹ کھٹاندے نے دروازہ پین دبے پیری کھول دیے ویکھیا تے اگے بڑا دلیر تے بڑا جابر ویر کھلوتا ہے. پوچھیا کی کردے سو پہن نے سمجھیا چھپان والی گل کوئی نہیں نالے کستوری ایسی ہے جڑی چھپایا چھپ نہیں سکتی. آندی ہے وے ویرا اسی تے او چٹھی پڑھنے جڑی خدا نے مصطفیٰ تے اتاری ہے. آ چٹھی پڑھنے سبحان اللہ سبحان. غصہ چڑھ گیا لال پیلے ہو گئے تے مارن لگ پے. بہن مار دینے منہ سج جاندا سر پاٹ جاندا خون وگ پیندا اے تو خون وگدا اکھاں چوں آنسو وگدے نے. بہنوئی نے آکھیا میری بیوی نو مار پیندی ہے
آکھیا عمر نہ پین ماں جمی نو مار غصہ چڑھ گیا بہن نو چھڈیا تے بہنوئی نو مارن لگ پے مار رہے نے لٹا لیندے نے سینے تے بہ جاندے نے تلوار کڈ کے سعید نو قتل کرن لگدے نے تے بھج کے اگے پین ویر دے ہاتھ پھڑ لیندی ہے آندی ہے وے عمر خطاب دیا بیٹیا ماں جمی نو رنڈیا نہ کر دیویں کچھ تے میرا خیال رکھی جدوں اے گل ہوئی تے میرے عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ غصہ ٹھنڈا ہو جاندا ہے غصہ اتر جاندا ہے آندے نے گل کیے اے تے کدی میری آواز سن کے اندروں باہر نہیں سی نکلی آج میرے اگے گلاں کر رہی ہے بڑھ بڑھ کے گلاں کر رہی ہے تے جناب سوچ پیدا ہوئی غور کیتا کہ گل کی ہے تے اس ویلے جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ کہندے نے نہیں میری ماں جمیے پینا جیڑے رنگ وچ تو رنگی گئی ہے جیڑے قرآن نے تینوں ڈنگ لیا ہے جیڑے قرآن نے تینوں موہ لیا ہے وہ قرآن مینوں ہی وخا آندھی ویرا تینوں نہیں وکھانا تینوں نہیں پڑھانا تو نہ پا کے مشرک ہے تینوں نہیں پڑھانا اے چنگا میں اس لائق نہیں تے فاطمہ پہنے تو ہی پڑھ کے سنا ویکھیا جے قرآن دیا تفسیراں ویکھو سارے اینے کوئی کتوں آیا مینوں نظر آ رہا ہے کوئی لاہوروں آیا اجے رات میری لاہور 2-2.5 گھنٹے تخیر ہوئی ہے پر پروانے اتھوں بھی آئے نے کوئی کتوں گجرا والیوں آیا کوئی شیخو پوریوں آیا ٹیپاں لے کے کوئی سیال کوٹوں آ کے بیٹھا ہے کوئی کتوں چل کے آیا کوئی کتوں چل کے آیا آپ قصوروں بھی چل کے آئے جے کچھ پسروروں بھی چل کے آئے جے اوے ساریاں برکتاں تے کششانے تے رب دے قرآن دیا اے چنگا تو ہی سنا چنگا تو ہی سنا بابا جی شمشام اللہ تیری قبر منور فرما فرماندے نے سوچ کے ہٹیا کے فاطمہ پہننی لے آکے سنا جو کچھ پڑھے دن ریننی بلا جے آوے میرے دل تائیں چیننی تو پڑھن دے لائق نائی پہن پکار دی چوک مدینے والے پیڑاں دیے ویرا اے پاک کتاب کلی پاک رحمان نے آ پاک کتاب میرے وال ویکھنا ادھر ہی ویکھ لے آ پاک کتاب کلی پاک رحمان نے پڑھنی او جیڑے پاک زبان نے سن نہیں سکتے جڑے مشرک نادان نے ویر نو پین اگوں دبکا چا مار دی چوک مدینے والے اے چنگا تو ہی سنا میں ہاتھ نہیں لاندا بین دے فیضان سی ڈی سینٹر علماء کرام کی تقاریر مناظرے اور تلاوت قرآن پاک کی سی ڈیز کی ریکارڈنگ اور خریداری کے لیے رابطہ کریں دکاندار حضرات اور اسٹال لگانے والوں کے لیے خصوصی رعایت
ہمارا پتہ ہے فیضان سٹی سنٹر عزیر PCO نزد جامع مسجد بیت المکرم اہل حدیث محلہ فیصل کالونی پرانی چنگی حفصہ آباد روڈ گوجرانوالا۔ اے چنگا تو ہی سنا میں ہاتھ نہیں لاندا بین دے اگے عمر واسطے پاوندا لیا کے سنا تو ہی آ چشمہ ایمان دا میں نہیں سندا تو ہی سنا میں نہیں ہاتھ لگامدا تا تو ہاتھیاں تاں پین کڈ کھلار دی چوک مدینے والے تو سارا قرآن سن جانا ٹس تو مس نہیں ہوندا چاہتا تا پڑھتے نے ما انزلنا علیک القرآن لتشقى پھر آکھو سبحان ویکھ لے ایک ایک لفظ قرآن دا ایمان دے توحید دے تیر بن بن کے دل تے لگن لگے نے کا ما انزلنا علیک القرآن لتشقى الا تذکرۃ لمن یخشی إلا تذكرة لمن يخشى تنزيلا ممن خلق الأرض والسماوات العلى خدا دی قسم قرآن پڑھیے سنیے ٹھنڈ پہ جائے اور کل کاریاں دا قرآن نہیں سجے سنیا کاری قرآن پڑھ دے سن تے انج معلوم ہوندا سی جویں دل دے وچ کھوبدا جاندا ہے تے دل وچ وڑدا جاندا ہے بے ساختہ آنسو آ رہے سن سادہ ہی قرآن پڑھیا جانا تے خدا دی قسم اینا میٹھا قرآن ہے کہ لکھاں من کھنڈ بھی اینی مٹھی دے ہن تسی یہ دسو بہن فاطمہ قرآن پہ پڑھ دیئے تے ویر سندا پیا آوی تے بہناں نے ویراں نو لے کے سین میں جاندیاں نے آوی تے بہناں نے ویراں نو لے کے کلباں چ جاندیاں نے آوی تے بہناں نے ویراں نو لے کے ٹی وی اگے بیٹھ جاندیاں نے آوی تے بہن اج ویر نو قرآن سنا رہی ہے آندھی کی ہے قرآن سنا دیئے پڑھ دیئے کی آندھی ہے الرحمن علی العرش استوى لہ ما فی السماوات وما فی الارض وما بینہما وما تحت الثری وإن تجهر بالقول فإنه يعلم السر وأخفى الله لا إله إلا هو الله لا إله إلا هو له الأسماء الحسنى وهل أتاك حديث موسى فاطمہ قرآن پڑھ دی جاندی ہے تے ویر سندا پیا
تے زہرو کے تار روندا پیا چاندے تا قرآن دیاں سن کے آندے نے ہن اپنا ہی صافا دیندا آوے کو دلیریاں فاطمہ کٹ کے بن لے مشکاں تو میریاں فاطمہ کٹ کے بن لے مشکاں تو میریاں عمر دیاں باواں پین پشاں الیریاں صافے دی گنڈ پین کس کے مار دی چوک مدینے والے ہن عرضاں کریندا لے چل نبی دے کول نی ہن عرضاں کریندا لے چل نبی دے کول نی رو رو بخشالاں جیڑے بولے میں بولنی پاک نبی تو چھٹا میں جندڑی نو کولنی تو جان دے لائق نہیں فین پکار دی چوک مدینے والے اے ویرا میں لے کے نہیں جانا کیوں تو چور سرکاری ہے بے ادب رسول دا دشمن ہمیشہ رہو تو نبی مقبول دا ہاتھ کڑی دارو ہندہ حکم عدول دا میں ہاتھ کڑی لاگے کھڑسا طرف دربار دی جوگ مدینے والے اور اپنا ہی صافا دیندا ویکھو دلیریاں فاطمہ کٹ کے بن لے مشکاں تو میریاں عمر دیاں باواں پین پشاں الیریاں صافے دی گنڈ پین کس کے مار دی چوک مدینے والے لے کے تر پیندی ہے دار ارکم چ میرے آقا موجود نے چند ساتھی نال نے تے دوروں کوئی نظر مار دے آندہ محبوبہ اج خیر نہیں جاودی خطاب دا بیٹا عمر لگاؤں دے تے میرے آقا فرماندے نے گھبران دی لوڑ نہیں آج عمر آ نہیں رہا عرشاں والا لے آ رہا ہے آئے نہ آئے در مصطفیٰ تے پہنچے دروازہ کھول دیتا دروازہ کھول دیتا دروازہ کھول دیتا تے جگاں دے پیر اٹھ کے سینے نہ لا لیا جگاں دے پیر اٹھ کے سینے نہ لا لیا دشمن پرانے نو مرید بنا لیا گوڈے نل گوڈا لا کے پاس بٹھا لیا عمر نو چودر مل گئی عالی دربار دی چوک مدینے والے ویکھے آئیے اللہ من عمر دے دے اے میرے محبوبہ تو منگ لیا ہے میں دے دیتا ہے جڑا آیا او مرید بن کے آیا عمر میرا مرید بن کے نہیں آیا محبوبہ تیری مراد بن کے آیا بیعت کر لئی تے پڑھیا اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد رسول اللہ جماعت دا ٹائم ہویا وضو کرن لگ پے
میرا فاروق کلمہ پڑھدا ہے، تازہ تازہ پڑھدا ہے، اجے چند لمحے ہوئے نے کلمہ پڑھیا تے پوچھدے نے اے میرے آقا آ ہن اجے دشمن ساجے قتل کرن واسطے آیا ہے، ہن آندا تو میرا آقا تے میں تیرا غلام، تو میرا پیر ہے تے میں تیرا مرید ہاں، تو میری شمع ہے تے میں تیرا پروانہ ہے۔ اور قربان جاواں جدوں وضو کر لیا جماعت کھڑی ہون لگی تے میرے فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ عرضاں کردے نے آقا کی گل ہے؟ اے عمر مکے والے تینوں پتہ ہے بیت اللہ چ نماز نہیں پڑھ دے، اسی چھپ کے پڑھنے میرے فاروق فرماندے نے اے میرے آقا اے میرے محبوبہ جے تے عمر دے مسلمان ہون دے بعد بھی چھپ کے ہی نماز پڑھنی ہے تے میرا مسلمان ہون دا کی فائدہ؟ اور پتہ لگا نبی نو ساتھیاں دی لوڑ سی، بولو نبی نو ساتھیاں دی، ساتھی لب لب کے مانگ مانگ کے رب کو لو لینے اے آقا جے تے عمر مسلمان ہو جائے جنہیں ہو گیا تے پھر میری غیرت دا تقاضا ہے میرے مسلمان ہون دے بعد چھپ کے نماز پڑھنی وارا نہیں کھاندی۔ اچھا یہ گل ہے واہ نبیا چن کے موتی لے آئی، لب کے رب کو لو منگ کے لے آئی۔ میں صدقے جاواں فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ جلی تلوار نبی واسطے لے کے آئے نے، او تلوار میان چوں کڑ دے نے تے آندے نے اے میرے آقا انج نال میرے ترونا تے ساتھی نال لو، اج اساں نے چھپ کے نماز نہیں پڑھنی، بیت اللہ چ جا کے ننگیاں ہو کے پڑھنی۔ اے دشمنان دا خطرہ فرمایا اے میرے آقا اج جن نے اپنے بچے یتیم کروانے ہون گے، جن نے اپنی بیوی نو بیوہ کروانا ہوئے گا، او تے عمر دی تلوار دے سامنے آئے گا، دوجا آن دی جرت نہیں کرے گا۔ اج پہلا دن ہے، پہلا دن میرے نبی بھی ایڈے بہادر، صدیق بھی نے، حضرت حمزہ بھی نے، اور میں صدقے جاواں حضرت عثمان بھی نے، خدا دی قسم ہے اوتے حضرت زید بھی نے، علی المرتضیٰ بھی نے۔ اج پہلا دن کہ بیت اللہ وچ جا کے برملا ڈنکے دی چوٹ نماز پڑھی ہے تے میرے عمر دے اسلام چاہون دے بعد پڑھی۔ ایویں تے میرے مصطفیٰ نے اسی فرمایا اللہم اعز الاسلام، اے میرے ربا اسلام نو عزتاں دے دے۔ پتہ لگا میرا عمر اسلام دی عزت ہے، میرا عمر اسلام دی عظمت ہے، میرا عمر اسلام دی قوت ہے، میرا عمر اسلام دی شوکت ہے۔ اور اس عمر دی گل سننا ہے ہو آج صدقے جاواں قربان جاواں اے میرا عمر جڑا اے اسلام دی سطوت ہے، اے اسلام دی شوکت ہے، اے اسلام دا کمال ہے، اے اسلام دا روب ہے، اے اسلام دا دبدبا ہے، اے اسلام دا ڈنڈا ہے، اے اسلام دا آسا ہے، اے اسلام دی شوکت ہے، اے اسلام دی عظمت عزت ہے۔ او میرا عمر، او میاں
اے تے خدا دی وئی تے عمر دی رائے برابر ہوندی ہے. اے میرا عمر او عمر ہے، اے میرا عمر او عمر ہے جدے مشورے جو زمین تے نے آسماناں تو رب دا قرآن بن کے آ جاندا ہے. اے میرا عمر او عمر ہے او میاں جدی زبان تے اللہ دی وحی بول دی ہے. اے میرا عمر او عمر ہے جدی غیرت دے نال عورتاں نو پردہ ملیا ہے. اے میرا عمر او عمر ہے جتھوں لنگ جاندا شیطان نو راہ چھڈ جاندا ہے. اے میرا عمر او عمر ہے جڑا 22 لاکھ مربع میل دا مالک ہے لیکن خدا دی قسم رات نو آٹیاں دیاں بوریاں اپنیاں کنڈاں تے چک چک کے غریباں یتیماں دے دروازیاں تے دستک دیندا ہے. اے میرا عمر او عمر ہے جڑا 22 لاکھ مربع میل دا مالک ہے تے قمیض دے اوتے 14 ٹاکیاں لگیاں. اے شاہاں وچ شاہ ہے، فقیراں وچ گدا ہے، حکمراناں چ حکمران ہے، او فقیراں وچ فقیر ہے، شہنشاہاں چ شہنشاہ ہے تے گداواں چ گدا ہے. اے میرا عمر او عمر ہے جڑا نبی دا سورا بن جاندا ہے. اے میرا عمر او عمر ہے جڑا علی دا جوائی بن جاندا ہے. اے میرا عمر او عمر ہے، اے میرا عمر او عمر ہے جن نے اپنی خلافت وچ 4000 مسیتاں بنوائیاں. کنے ہزار؟ اپنی خلافت 10.5 سال دے وچ 4000 مسیت بنوائی ہے، مختلف شہروں چ بنوائی ہے، دینی مدرسے قائم کیتے سن، فوجی چھاؤنیاں قائم کیتیاں سن. اور میرے برادر اے میرا عمر او عمر ہے جڑا شام نو فتح کرن جا رہے ایک مکان دے کولوں گزرے، رات دا ویلا ادھی رات گزر چکی ہے، اندروں بچیاں دے رون دی آواز آؤندی ہے. میرے فاروق نے دروازے تے کان لایا، سوراخاں چوں جا کے ویکھیا ایک مائی ہے تے اونے ہانڈی چولہے تے رکھی ہے، اگ بالی جاندی ہے، کھانا پکدا نہیں تے بچے چپ کردے نہیں. دروازے چوں تو اگ بال دی جانی ہے، بچیاں نو شماندی بھی جانی ہے تے نالے تو اگ بالنی ہے، نالے کھانا پکانی ہے، نالے بچیاں نو تھاپڑ کے سوانی ہے. جے کھانا جو تیار کرنے تے کیوں سوانی ہے تے رو پیندی ہے، اکھاں ڈول پیندیاں نے، کلیجہ پھٹ جاندا آندی ہے وے ویرا ایس عمر دا رب ستیا ناس کر دے جڑا غریباں دا پتہ نہیں لیندا. اصل گالے وے کر کھان نو کچھ نہیں، کر پین نو کچھ نہیں، پکان نو کچھ نہیں، چاڑن نو کچھ نہیں تے میں سادہ پانی ہانڈی چ پا کے چولہے تے تریا، بچیاں نو ذرا دلاسا آ جائے تے انہاں چ روندے روندے ہی سو جا. میرے فاروق دی دئی کمب گئی، جسم کمب گیا، مائی نہیں پہچان دی ہنیرے چ کون ہے. واپس آندے نے رات دا ہنیرا تے اسلم غلام نو اٹھاندے نے، دروازہ کھلاندے نے بیت المال دا، آٹے دی بوری گھیو دا ڈبا جو بھی لوازمہ سن چک دے نے تے غلام نو آندے نے آٹے دی بوری میری کنڈ تے لد دے. غلام آندا ہے آقا میں جو غلام ہاں تے تسی کیوں بوری چک دے ہو؟ فرماندے نے اسلم میرے غلاماں
رب دے دربار چ پیش ہونا تے حساب کتاب تو میرا نہیں دینا، میں اپنا آپ ہی دینا۔ قیامت نو میرا بوجھ تو نہیں چکنا، اپنا بوجھ میں ہی چکنا۔ اس واسطے میری کنڈ تے آٹے دی بوری لد لے گئے جا کے بی بی نو آکھیا اے بی بی تو آٹا گن لے، تو روٹیاں پکا تے اے میں سبزی آندی ہے اے ہانڈی چ پا کے میں اگ بالنا، ہانڈی میں پکانا روٹیاں تو پکا، روٹیاں پک جاندیاں نے، ہانڈی جڑی ہے پک جاندی ہے، بچے ستیاں نو جگایا جاندا ہے تے میاں میرا فاروق توڑ توڑ کے لقمے انہاں دے منہ چ پاوندا۔ جڑے بچے روندے سو گئے اور مسکراندے نے، جدوں پیٹ وچ کھانا گیا بچے مسکراندے نے، انہاں دی جان چ جان آندی ہے، زندگی دی رمق دوڑدی ہے تے مائی خوش ہوندی ہے، مائی خوش ہو کے آندی ہے ادھی قرآن دا ٹائم ہے، اے میرے اللہ عمر بن خطاب دی جگہ اس میرے ویر نو خلیفہ بنا دے۔ اللہ عمر دی جگہ خلیفہ اے ہونا چاہیے تے میرے عمر کول بیٹھے سن رہے۔ میرا عمر او عمر ہے جڑا ایران دا فاتح، میرا عمر او عمر ہے جڑا اصفہان دا فاتح، میرا عمر او عمر ہے جڑا تبرستان دا فاتح، میرا عمر او عمر ہے جڑا یرموک دا فاتح، میرا عمر او عمر ہے جڑا ہمس دا فاتح، میرا عمر او عمر ہے جڑا شام دا فاتح، میرا عمر او عمر ہے جڑا مصر دا فاتح، میرا عمر او عمر ہے جڑا آذربائیجان دا فاتح، اور میرا عمر او عمر خدا دی قسم جڑا 22 لاکھ مربع میل دا فاتح۔ اج لوگ آندے نے فقہ جعفری لیاؤ، جا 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 اپنی کتابوں کی ورگردانی کر کے ویکھ ظالما، تینوں تے نہیں پتا نہیں کہ ایران دا ملک میرے فاروق نے فتح کیتا، کعبہ دے رب دی قسم اٹھا کے کہنا جیڑا اس ملک میرے فاروق نے فتح کیتا اس ملک دی اندر فقہ جعفری نہیں ہونی چاہیے، خلاف دے راستہ ہونی چاہیے۔ جڑے ملک تیرے وڈیا فتح کیتے نے پاویں وہ ساڈے بھی وڈے لگتے ہیں، کیوں؟ میں سارے بزرگاں بزرگ سمجھنا، علی میرا بھی ہے، حسن میرا بھی ہے، حسین میرا بھی ہے، زین العابدین میرا بھی ہے، امام باقر میرا بھی ہے، امام جعفر میرا۔ جا تو فقہ جعفری آنا، امام جعفر نے جڑے ملک فتح کیتے نے اتھے جعفری نافذ کر۔ امام جعفر نے جڑے ملک فتح کیتے نا اتنے فقہ جعفری نافذ کروا۔ ایک ملک نہیں وکھا سکے گا جڑا امام جعفر نے فتح کیتا ہوئے، تے جڑے ملک میرے فاروق نے فتح کیتے ہیں نا، خدا دی قسم اٹھا کے کہنا انہاں چاہے گا تے خلاف دے راستہ دا نظام آئے گا۔ یزدانی نے برملا آکھیا، بستی بستی شہر شہر آکھیا کہ جب تک علماء اہل حدیث زندہ نے پاکستان جعفری سٹیٹ نہیں بن سکتا، حنفی سٹیٹ نہیں بن سکتا، یہ بنے گا تے محمدی سٹیٹ بنے گا۔ ایران فتح کرے تے میرا فاروق کروا۔ اے اخلاقاں ہندوستان جو سب تو پہلے قدم رکھے میں
سندھ دے دروازے چ داخل ہویا تے محمد بن قاسم ہویا. ویکھا والا کیڑے خاندان دا ہی پتہ تے کر، اموی خاندان دا جا پتہ کر، تاریخ دیاں ورگردانیاں کر کے دیکھ. کعبہ دے رب دی قسم اٹھا کے کہنا حجاج بن یوسف دا اے بھتیجا ہے محمد بن قاسم، اموی خاندان وچوں انہاں لوکاں نے اے ممالک فتح کیتے، اور جڑے ممالک انہاں فتح کیتے آندے ہو فقہ جعفری آ جائے، فقہ حنفی آ جائے، ایتھے آئے گی تے کتاب و سنت آئے گی، قرآن حدیث آئے گا. اونچی بولو قرآن. کسے دی فقہ واسطے ملک حاصل نہیں کیتا. میں دس رہا ہاں اماں جی زینب رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے، صدقے جاواں، فرماندیاں نے واہ عمر واہ عمر وئی تے ساڈے نبی تے آندی ہے تے ساڈے گھراں وچ آندی ہے، پر عمر آندی ہے تے تیری رائے دے مطابق آندی ہے. تے کون آندیاں نے؟ اماں جی زینب رضی اللہ تعالی عنہا فرما رہی نے. تے آ گل ذرا محبت نہ سن لو، پیار نہ سن لو، آ دیکھ لے ذرا میرے برادر حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے متعلق حضرت عبداللہ بن عمر انہاں دے پتر بیان کر دینے. قال وافقت ربی فی ثلاثن قلت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لو اتخذنا من مقام ابراہیم مصلی فنزلت واتخذوا من مقام ابراہیم مصلی وقلت یا رسول اللہ يدخل علی علی نسائک المر والفاجر فلو امرتهن يعتجبن فنزلت آیت الحجاب واجتمع نساء النبی صلی اللہ علیہ وسلم فی الغیرت فقلت عسى ربه ان طلقكم ان يبدله ازواجا خيرا منكم فنزلت كذلك في رواية لابن عمر قال عمر وافقت ربي في سلاسل في مقام إبراهيم وفي الحجاب وفي أسارى بدر متفق عليه. اے جیڑی روایت میں پڑھی ہے متفق علیہ، بخاری دی بھی ہے تے مسلم دی بھی ہے. عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ میرے باپ عمر رضی اللہ تعالیٰ عنہ ایک دن کہندے نے اے اللہ دیا رسول اللہ، ویکھو نا میرے وال، ویکھو میرے وال تک لو، میرے مصطفیٰ حج کرن گئے نے کتھے؟ بولو. میرے نبی حج کرن گئے نے مدینے و مکے چل کے کتھے؟ بولو بولو. مدینے نبی ہے تے مکے حج کرنا ہوندا ہے. ایتھے ایک مولوی گپ پیا مارے، اے مائی رابیاں بصری حج کرن چلی تے مکہ اگوں ہی جا ملیا. لے اے مائی رابیاں بصری حج کرن چلی تے بیت اللہ اگوں ہی جا لیا. اللہ انہاں مولویاں نو ہدایت فرما.
اور ایمان نہ دسو ہاں میرا نبی 10 سال مدینے رہا کدی بیت اللہ ملن گیا؟ بولو میرے نبی دی شان بہتی ہے کہ رابعہ بصری مائی دی 10 سال نبی تڑفدا رہا حدیبیہ وچ ڈیرے ڈال کے بیٹھا رہا ہے اور مینوں زیارت بیت اللہ دی کر لین دیو تے مکے والے آکھیا تینوں اجازت نہیں۔ آج میرا نبی 10 سال دے بعد مدینے آیا بیت اللہ دا طواف کر دینے، میرے وال ویکھو بیت اللہ دا طواف کر دینے، چکر کٹ دینے، پھیرے تے پھیرا لے آ رہے نے۔ آج تک کوئی مسئلہ نہیں کہ 7 چکر بیت اللہ دے کٹ کے مقام ابراہیم تے 2 رکعت نماز ادا کرو، کوئی مسئلہ نہیں جے، کوئی مسئلہ نہیں جے۔ چکر پہ کٹ دینے تے میرا فاروق عرضاں کردا ہے اور وچئی نبی ہے، وچئی صدیق ہے، وچئی عثمان ہے، وچئی علی ہے، دوجے تیجے سارے وچ نے، 1,00,000 سوا لکھ صحابہ دا مجمع ہے تے میرے برادر میرے فاروق کہندے نے سونیا میرا جی کردا ہے جدوں میں 7 چکر پورے کر لواں مقام ابراہیم دے پیچھے 2 رکعتاں پڑھاں۔ اے میرے فاروق نے رائے دیتی، اے میرے فاروق نے مشورہ دیتا تے میرا رب آسمان تو کی کہندا ہے وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى۔ محبوبہ جو زمین تے مشورہ تیرے عمر نے دیتا ہے میں آسمان تو قرآن بنا کے تیرے تے نازل کر دیتا ہے۔ دیکھیا میرا عمر تو حج کرے میرے نال تے آنا میں یزدانی نے حج کر کے آیا، تو حج کرے ضیاء الحق نال تے ٹپدا پھرنا پھلیا پھرنا، میں ضیاء الحق نہ حج کر آیا ہاں۔ کوئی حج کر آندا نورانی نال آندا میں نورانی نہ حج کر آیا ہاں، اور کوئی حج کر آندا امام شافعی نہ آندا میں شافعی نہ حج کر آیا، کوئی حج کر آندا میاں جا کے امام بخاری نہ میں امام بخاری نہ حج کر آیا، کوئی حج کردا پیر عبد القادر جیلانی نہ آندا میں پیر جیلانی نہ حج کر آیا، اور کوئی حج کر آندا ابو حنیفہ نہ آندا میں ابو حنیفہ نہ حج کر، اور میں صدقے جاؤں اور ناپاک باز لوگاں تو کہ جنہ حج کیتا تے آمنا دے لال نال کیتا، جنہ طواف کیتا تے میرے مصطفیٰ نہ کیتا، جنہ زمزم دا پانی پیتا تے نبی نہ رل کے کیتا، جنہ شیبین صفا والمروہ کیتی تے نبی نہ کیتی، جنہ عرفات وچ حاضریاں دتیاں تے میرے مصطفیٰ نہ دتیاں، اور جنہ مناج قربانیاں کیتیاں تے آمنہ دے لال دی معیت وچ کیتیاں۔ کڈے پاک باز لوگ انہاں نو گالیاں پیا کرنا، انہاں تے تبرے کرنا۔ اج پتہ لگا امن کمیٹی دا اجلاس بلا لو جی، شہر دی فضا خراب شہر دی فضا اگر خراب کرنی ہے انہاں بد تینتا نے کرنی ہے، بد زبانہ نے کرنی ہے، جڑے میرے صدیق نو گالیاں کردے نے، فاروق نو گالیاں کردے نے، عثمان نو گالیاں کردے نے، اما ایسا صدیقہ نو گالیاں کردے نے، کعبہ دے رب دی قسم ہے اے ایس دفعہ جڑا گالی کڈے گا میرے نال وعدہ کرو دی زبان گدی تو نکال دیو۔ جڑا تواڈے پیو نو گالی کڈے انہوں معاف کر دیو، تے جڑا میرے فاروق نو کڈے، صدیق نو کڈے، ماں نو کڈے ایسا صدیقہ نو، اے جی امن کمیٹی ساڈے والوں امن رہے گا۔ کیوں؟ جے میں ابو بکر دی عزت کرنا تے میں علی دی بھی کرنا، جے میں فاروق دی عزت کرنا تے میں حسن حسین دی بھی، بولو میں جے عثمان دی عزت کرنا تے میں زین العابدین دی بھی کرنا،
اور جے میں میاں اما ایسا صدیقہ دی کرنا تے فاطمہ تو زہرا دی بھی کرنا. اس واسطے میرے والوں تے خطرہ ہی کوئی نہیں. جدوں گالی کرنی ہے بکواس کرنی ہے ادھر ہونی ہے. سانو امن واسطے پابند کر دیو. جنہ دی دعوت سراپا امر. جدو خلفائے ثلاثہ یا کسی صحابی نو گالی نہیں نکلے گی تو یزدانی بھی پھر جواب نہیں دے گا. جدو تسی چھیڑو گے انشاءاللہ پھر میں کدی معاف نہیں کرا. پاویں پولیس آئے پاویں جناب تھانہ حرکت آئے پاویں ایس پی آئے پاویں ڈی سی آئے پاویں گورنر ہوئے اور گورنر دا سر ہوئے تے میرے فاروق دی جتیاں دا جوڑا زیادہ عزت والا ہے. میرے فاروق دی جتی دی خاک ضیاء الحق دے تاج نالوں زیادہ قیمتی ہے. جڑا فاروق نو گالی کڈے گا یزدانی کو معافی نہیں پائے گا. میں دس رہا ہوں میرے برادر اے لوگ جنہ نبی واسطے قربانیاں دیتیاں اور شگردی جنہ نے پیارے دی کیتی. شگردی جنہ نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے دے بیتی نظارے دے بیتی اشارے دے بیتی محمد دے سونے دوارے تے بیتی. میرے وال تک لا میرے وال دیکھ لا نبی دیاں فوجاں کہ تاران دے ساتھی اور راتان دے ساتھی نہاران دے ساتھی سفر حضرتے او غاران دے ساتھی او زندگی دے ساتھی مزاران دے ساتھی اور زندگی دے ساتھی. ایک پاسے فاروق پیا ایک پاسے میرا صدیق پیا اور زندگی دے ساتھی مزاران دے ساتھی نبی دیاں فوجاں کے تاران دے ساتھی راتان دے ساتھی نہاران دے ساتھی سفر حضرت اور غاران دے ساتھی زندگی دے ساتھی مزاران دے ساتھی جو نبی دے صحابہ نو مندہ سناسی خدا دی قسم او جہنم نو جاسی. وقت بڑا ہو گیا میں ان الفاظ سے اکتفا کرنا. عظمت فاروق شام فاروق تے مک دی نہیں ٹائم مک جاندا. صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین.